والسلام على آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. آل محمد دی پاک عظمت دا صدقہ تھوارے اور میں دے اصلاح دے گوں اپنی مقدس بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرماوے. میرا اللہ اس پاک ذکر دا صدقہ اسا دیوان کا ہی شہنا ہے. آئے بیٹھے سارے سوالی بن کے آئے بیٹھے ہیں. میرا اللہ مولا عسکری دی شہادت دا دن نے, حضرت استاد العلماء دی برسی دا دن نے, اور روز جمعہ جمعہ دا مبارک دن نے. میرا اللہ انہاں مناسبتاں دے نال اس پاک ذکر دا صدقہ جتنے آئے بیٹھے نا آیا کو خالی نہ ولا دعائیں مستجاب فرما, حاجات قبول فرما. جتنے نوجوان چہرے وجود ان میں ڈالا حسین دے سونے بچڑے دا صدقہ انہاں کو طول عمر نصیب فرما. بزرگان سادات علماء مومنین انہاں دے سائے گھراں تے بچہ دے قائم و دائم فرما, اور وہ تمام مرحومین جنہاں دیاں اولاداں میرے سامنے تشریف فرمائے اس ذکر دا صدقہ انہاں دے روحاں کو اپنی اولاد امجاد دے کول راضی اور خوشنود فرما. جیویں اس ویڑے دا سونا ذکر نصیب فرمائی ایویں اس گھرانے دے فکر تے عمل کرن دی توفیق نصیب فرما. اے چند کلمات اور چند لمحات میرا اللہ اس کو سونا جیاں تحفہ بنا کے حضرت استاد العلماء دی خدمت پہنچا, اور انہاں دے روح پرفتو کو اپنی اولاد امجاد تمام آمن والے احباب دوستان اور میں حقیر دے کول راضی اور خوشنود فرما. زندگی دے آخری سانس تک میرا اللہ سکھ ولایت علی نصیب فرما. جدا روانگی ہوئے دنیا تو تے آخری ہومن لمحات میرا اللہ اس آخری لمحے علی اکبر دا پاک بابا حسین نصیب فرما, اور دہاڑے قیامت دے مخدوم کونین حسنین شریفین دی بطول معظمہ اماں دی شفاعت نصیب فرما. آمین. اے جائیں جتنی محبت نال آمین آکیے انہاں دعائی دی قبولیت واسطے اتنی محبت نال ایک صلوات پڑھ چھوڑو. اللہ میرا دل دا ایک چھوٹا جہا لفظ سرکار کو جنت دا سنا چھوڑو. نبیان دا سلطان کتاب دا نا ہے اسنا شریعہ فی الموائز العددیہ, لکھن والے علامہ حسن شہیر عاملی. او فرمائنن انا فی الجنت شجرتن, جنت وچ اللہ دی ذات نے ایک درخت پیدا کیتا ہے, تے بہت ہی خوبصورت درخت ہے. تے جیڑے درخت تو میں نا انہاں دے کدائیں خزاں دیے تے کدائیں بہار دی, ہوں بہار دا موسم شروع تھی نہ پے. مولا فرمائنے نوئی ہو جیاں درخت دے جائیں تے خزاں آن دی بھی کوئی بہار ہی بہار ہے. تے سایہ دار ہوئے درخت کچھ ہی ہو جی رہے ہونے جیرے چھان دینے, تے کئی ہو جی ہونے جیرے میوے تے پھالی رہنے. سرکار فرمائنے وہ صرف سایہ دے ون والا درخت نہیں, وہ پھلدار درخت ہے. تے پھل ہوندا ہمیشہ ایک موسم وچ, وقت اگے پیچھے وہ کلا کھڑا رہندا ہے. سرکار فرمائے نے اپنی قدرت کاملہ نال او یہ درخت خلق کیتا ہے جے ہر ویلے تے ہر ٹائم پھلدار ہی رہندا ہے. سبحان اللہ. بندے پوچھن لگے نا کہ جی تے او پھل جو سارا رہ ویندے تے دسو چھوٹا ہے موٹا ہے رتا ہے پیلا ہے ساوا ہے. سرکار فرمائے نے وہ جڑا پھل ہوں دے خصوصیات ہیں جو اصغر من الرومان اکبر من التفاح علی من الزبد ابجز من اللبن اہلا من الاصل. ڈھیر سارے صاحبان میرے خیال قبلہ استاد العلماء دی روحانی اولاد میرے سامنے بیٹھی ہے. باقی اجائیں تو پڑھتے ہیں نا بھائی عربی دیا عبارتاں جو سکو آپ کو چس آدھی ہے لطف آدھے. تو اتنے چونکہ بہت ساری روحانی اولاد ہے, اور انشاءاللہ یہ روحانی اولاد وہ ہے جی
تقریباً اکثر علاقہ دی مکتب اہل بیت دی خدمت کر رہی ہے. یہ جڑے میں جملے پڑھے نا عربی والے انہاں دے معنی کرن دی تے ضرورت کوئی نہیں. اصغر من الرمان، اکبر من الطفال، ان من الزبد، ابیض من اللبن، اعلی من العسل. سرکار فرمائے انار کنے چھوٹا ہے، سیب کنے موٹا ہے، دودھ نالو ڈھیر، سفید مکھن نالو ڈھیر، نرم ماکھی نالو ڈھیر، میٹھے. میں یہ حدیث پڑھیے میدا منہ پانی نال بھری چی ہے. میں روئے بھی جمود کو میں تروڑا جو سارے پتہ نہیں مایا کہ چپ بیٹھے. حیدری سے بڑا بہت سونے سونے جملے. میں کہ جی ہوں اور مہینہ شروع کریں میں توڑ جنت علی گال سنا. بسم اللہ. جی سرکار یہ گل کی دیئے نا بندے جڑے بیٹھے ہیں میں کہ سہی تو یہ تو دسو یہاں کو کھانسی کون وہ کہڑے خوش قسمت ہیں. سرکار فرمائیں ان پانی یہ جی خوش قسمت ہیں انہاں دے وچ تو ہی بنوان. میں مصطفیٰ وعدہ کرے نا جنت بھی تیری ہے تے درخت بھی تیرے. بسم اللہ. سرکار فرمائیں ان پہلا بندہ جیڑا یہ میوہ کھاسی ہے پھل کھاسی ہے کون ہے؟ من اقام الخمسہ بالجماعت. تو سمجھ واہ واہ کرے نہیں پیو کہ تھائیں یہ پہلے پہلے نہ چاہوں نا انہاں کو اقام الخمس دا پتہ نہیں لگتا جیلے جماعت سن دین انہاں دی کانڈ میں جی لگتی وہ حاضر ہوئے نہ ہوئے بات کوئی نماز گل لے گا تو وہاں کرتا. سائیں فرمائے نہیں ہوئے پنجان دا نمازی یہ نہ جو فجر علی تو شام علی پر یا کہیں کہ فجر علی تو گزارا چلائی بلے وہ ابتدا دی دی چنگی تھی وہ تک نہ خیر تھی نہیں ہے جی بھاں میں سارا دی مقالا ہوں دا شیطان ملے ہی راندہ وہ ادھر پہلا ٹپا ٹھیک ہوئے ہے جی. سرکار فرمائے نے پنجے پڑھتا ہوئے تے پنجے جماعت نال پڑھتا ہوئے. من اقام الخمس بالجماعت پنجے پڑھے تے پنجے جماعت نال پڑھے تے وقت جداؤں دی عادت ہو سی یا زندگی دے وچ وقت میں مصطفیٰ وعدہ کرے نا او انتظار این درخت تے میوے جی نہ کرے او درخت میوے سمیت انتظار کھڑا کرے نا جو پنجے جماعت نال پڑھن والا آندا کرنا ہے. تے اج اللہ دی ذات نے انہاں کو عظمت کیا دیتی ہے شاگرد استاد دی مدد کرے نے ہوندا فطرت شاگرد اساتذہ دی مدد کرے نے ہوندے لیکن قبلہ صفدر سے نجی مرحوم آل اللہ مقام ہو اور حضرت استاد العلماء ہیں جی او دو شخصیات ہیں جنہاں دی شاگرد نہ کوئی بھی وابستہ مدارس دے نال کسی استاد دے نال اس دی زبان جو انہاں دے واسطے مدح و ثنا دا جملہ دے یہ ہے انہاں دی عظمت او قربانی جی انہاں پیش کی جی حب الوطن ہے من الایمان وطن دی محبت ایمان دی علامت میں مسائل چلو کرے نا وطن دی محبت ایمان دی علامت ہے وطن دی محبت ایمان دی علامت ہے عام مومن واسطے عام مومن واسطے کہ حضرت استاد العلماء عام مومن تنن او ہر فرزند امیر المومنین جدہ مومن کو اتنی محبت ہے وطن دے نال امیر المومنین دے بیٹے کو کتنی محبت ہو سی تے انہاں کیتی او قربان کس واسطے مکتب اہل بیت واسطے مکتب اہل بیت دی بقا واسطے مکتب اہل بیت دی ترویج واسطے اور الحمدللہ اللہ دی ذات نے انہاں کو نصرت و فتح و ہمکنار فرمایا ہے اس مقام تے انہاں دی بھی کوئی مد نظر کوئی اور چیز ہائی بھی کوئی نہ وہ آئی جرا کے مقصد حسین آئی مکتب اہل بیت آئی آئین الہی دی ترویج آئی اور یوئی سب تو بڑا ہدف تے مقصد آئی جیڑا مظلوم کربلا مدینے چکن کے کربلا تک ہن کے آئے دشمن دا دن شہزاداں دی جنگ آئی کوئی آدھے جی تخت دی جنگ آئی اے خلافت دی لڑائی آئی لیکن آ رل کے پوچھتے ہیں حسین کنے
تو مظلوم کربلا فرمیندے میرے خطبات اج بھی ہوا و فضا چ موجود کھڑے ہیں جڑے میں بیان کیتے ہیں 28 رجب تو لے کے تے 10 محرم دی بردی دیگر تک ان سارے خطبات دے وچ میں دسائی آما خرجتو اشرم ولا بطرم ولا مفسدم ولا ظالمن بل خرجتو لطلب الاصلاح فی امت جدی رسول اللہ اريد ان امر بالمعروف وانہا عن المنکر واسیر بصیرت جدی وابی علی ابن ابی طالب طلباء علماء دی مقدس محفل میں کو ترجمہ کرن دی ضرورت ہی کوئی نہیں تے سرکار یہ کیوں سفر کیتے ہیں کیوں اپنا وطن چھوڑے نے جی او بھی فرزند امیر المومنین ہن آؤں نا وجوہات دسیئن جے اگر میں قربانی نانے دا جی میں اپنی آنکھاں نال دیکھ رہی ہاں نانے دی شریعت کو پامال تھیندا میری آنکھاں دے سامنے میرے اپنے نانے دے شہر وچ تے میرے اپنے گھر دی گلی دے وچ میں حسین دے سامنے میرے نانے دی اسے شریعت کو پامال کیتا جا رہی ہے جس شریعت دی بقا واسطے ابلاغ واسطے تبلیغ واسطے میرے نانے پتھر کھاتے میرا نانا زخمی تھیا میرے نانے پھاکے کٹے جی ہجرتاں کیتیاں نانے دی قبر تو دیکھ کے آدھا نانا تیرے نال وعدہ ہویا میں پنجاں دی چھیکڑی تے پنجویں یاد آ تیری شریعت کو دے دا پیاں پامال ہوندا ہے جے کو تو حلال آدھا ہے لوگ اسے کو حرام بڑھائی کھڑے جے کو تے حرام آکھا لوگ حلال بڑھائی ودن جے کو تو واجب آدھا ہے بندے کنڈ کیتی ودن جے کو تے حرام آکھائی بندے چٹے دیے کو ہتھا تے چاہی ودن تیری شریعت پامال تھی دی پئیے تے نانا تیرے نال وعدہ ہویا تیری امت دے نا بکار صفاق فاسق و فاجر لوگاں دے گھوڑا دے سنبھا تلے میرا وجود مقدس پامال ہو سی تو ہو ویسی تیری شریعت کو پامال نہ تھی بڑھے اور حسین عبادہ سچا کی تھی یہ جیڑے بکواس مرے نے جنگ آئی تاخت دی خلافہ دی حکومت دی بکواس مرے نے جی دشمن دا کام ہی ہوئے جی جہاں پیر دی جتی دی نوک دی ٹھوکر نال جہاں دی جتی دی نوک دی ٹھوکر نال مٹی سونا بڑ منجے جہاں دے بچپنے دے بچ جوڑے جنتی جو آمین اس کو تختہ دی لوڑ کوئی نہیں ہوگی اس کو حکومت دی لوڑ کوئی نہیں یہ زہرہ دا بچڑا آئی پر میں دے نانا تیری شریعت کو ان پامال کیتا نے ان پامال کیتا نے ہونا دا پہ ایک ہے ٹھجری تیرا جنازہ جوائی یارہ ہجری کو تیرا جنازہ اٹھے آئی یارہ ہجری کو تے سارے ویڑے چ ماتم تھی آئے آکھا تھا آکھ سکتا ہاں نانا میری اماں بطول وین کر کے روندی رہی آئی پہلا کبھی سارے ویڑے تھی آئی یارہ ہجری کو تیرا جنازہ اٹھائی ہاں تیرے جنازے اٹھن تک ہاں تا اسلام بام عروج تے آئی معراج تے آئی تیرے بھر کے وٹاما دی دل تھئیے تیرے جنازے اٹھن دی دل تھئیے تے روبہ زوال شروع تھیے دشمن اپنی کوششاں چ شروع تھے نی ابتدائی کی دیئے نے یارہ کو اٹھے تیرا جنازہ اگو آنی پوئیے اکائے ٹھجری اس دے وچ میدا جنازہ تک اچامنا لہو سی کوئی نانا یارہ کو اٹھے تیرا جنازہ تے اکائے کو میرا جنازہ چامنا لہی کوئی نہ ہو سی نانا ہوں یارہ تو گن کے تے اکائے تک توجہ یارہ تو گن کے اکائے تک یہ جی درمیان والا عرصہ ہے نا 50 سال کا 11 ہجری تو لے کے 61 ہجری تک یہ جی درمیان والا عرصہ ہے نا 50 سال والا اے نانا ان پامال کیتا نے ان پامال کیتا نے تیرے مکتب کو جیرے ممبر تے تو باندھا ہے اسے ممبر تے یزید ون بہائے نے اور کوئی برداشت کرے کرے میں حسین تنا کریں دا روندا ہی ہے دسائندا ہی ہے روندا ہی ہے وعدہ ہی کریندا ہے روندا ہی ہے اپنا پروگرام ہی دسائندا ہے تے میرا قبلہ جیڑی روندی ہوں میں ناکھاں انہاں کو جتنا رومال نال پونجو ہتھ نال پونجو او گجیاں نہیں رانی تے اگر اسی حالت وچ روندا ہویا حسین گھر وچ آئے
تبت مریم کربلا سوال کرے تو کر سکتی ہے، پوچھے تو پوچھ سکتی ہے، جو اما دا جایا جی رومنا کلہ آوی تو میں شریکت الحسین کی میں آ، جی تو کلہ رومے جواب کیا بن دے مظلوم کربلا دے کولوں صرف ایکو جواب بن دے، جی اما دی جائی اوخ بن گئے، دکھ آ گئے، مصائب آ گئے، محاذ ہک نہیں محاذ لو ان اد یہ لو ان تو ہک تو ہی نہیں میں کھلے اد اما دی جائی لو ان ہک میں گنا ہک تے کھلے وڈو ہی برابر نہیں ہک سوکھا ہے ہک اوکھا ہے اد یہ سوکھا تو گن اوکھا میں کھلے بات کیا دے سیسی حسین صرف یو دا سکتا ہے اما دی جائی سوکھی کربلا ہے تے اوکھی شام ہے کیا کس کربلا جانے تو جان شام جانے میں زینب جانا تور پین دوئیں بھرا جلدی لالی میں دو لفظ رہنا تور پین دوئیں بھرا اے قبلہ استاد العلماء زین الت کیا دی روح مقدس کو ہاں میرے اللہ میرے کولوں تے ان آزاداراں نے کولوں اے راضی تے خوشنود فرما دوئیں بھین بھرا اکٹھے ٹرن بھرا گھوڑے تے بھیڑ محمل تے دوئیں صلاح کر کے ٹر دے ہن جتھو صلاح بن دی ائی ٹر پونے ہن جتھے صلاح بن دی ائی منزل چلے نے ہن کربلا تے ہن کٹھے ہیں آگے دو محرم کو جتھے بھیرا دا گھوڑا رکے اوتھائی بھیڑ دا محمل بیٹھے بھیرا گھوڑے تو لتھے تے خطبہ شروع کیتا اس ادا ہا ہونا محت رہالنا وہا ہونا صف و دمائنا وہا ہونا زب ہو اتوالنا وہا ہونا حد کو حریمنا میرا پڑھنا ہی سوکھ ہے تیرا سننا ہی سوکھ ہے پتہ نہیں انہاں بھیڑی کیویں سناؤ سی جیلے غریب آدھا بیٹھا ہی میرے پردہ دار ہی تھائیں اجڑ سن میرے بچے ہی تھائیں بسم اللہ مرحبا مرحبا اللہ تیرے آنسو قبول فرماوے ہاتھ نہ جڑ سائیں میں لگ دفعہ بسم اللہ کر اللہ تیرے آنسو قبول فرماوے خطبہ مکیے کربلا شروع آگئی ہے دسویں دی رات بھیرا فوج دے کولو آئی بھین پور دے کولو آئی دامی دادی اُبھر دا گئے تے چمن بطول دا اُجڑ دا گئے مرحبا بسم اللہ سے اللہ تعالی آنسو قبول فرمائے اللہ تعالی آنسو قبول اے آئے خوش قسمت ہے بہت ہی بسم اللہ کرا میں لگ دفعہ کا بسم اللہ کرا میں لگ دفعہ کا خوش قسمت ہے خوش قسمت ہے لفظ ایک سناونا ہے کوشش کرے نا اللہ دی ذات نے سب کو گھرانے دی معرفت عطا کی دی ہے پہنچ گئے کربلا اٹھ دی دیگر کو گئی ہے کوس تے سانگ گئی ہے تروٹ کلی وال بچی ہے بھین منزل رہ گئی ہے شام یارہ دا نکلے دی تے پوچھو سکنا میں کلی ویسا آدھے نام آدھی جائی کلی نہیں میں نال جل سمجھ البتہ اتنے سواریاں بدل گئی ہیں بیڑ محمل تھی آئی بھیرا نیزے تھی آگا نیزے پہ آئے نہ کر میں نیزے دنا چاہے تیرے منہ جو ہائے نکل گئی ہے میں کو ممبر دی قسم ہے استاد العلماء دی مرکز دے بالکل قریب کھڑا پڑدا میں نیزے دنا چاہے تیری ہائے نکل گئی ہے بلکہ میں ول پیا دا میں کو ممبر دی قسم ہے جڑا نیزے تے آئی او سوکھا جڑی محمل چائی او کیا اللہ تیرے پردے داراں دے پردے سلامت جڑا نیزے تے آئی او سوکھا جڑی محمل تے آو کیا کیوں ہاتھ جوڑ سے ہاتھ نہ جوڑ میں لگ بسم اللہ کرے بسم اللہ سونا ماحول بن گئے بسم اللہ کرے میں لگ دفعہ دا میں اکے جڑا نیزے تے پھرا پہلے گھوڑے تے آیا آئی ہن بھیرا نیزے تے آ گئی ہے میں پیا تھا جیڑا نیزے تے آو سوکھا جیڑی محمل چاہیے اوکھی آئی کیوں اے محمل عدد دی زاکری ورنہ محمل کے گوا دن سواری اٹھو اے اتے پلان ہوئے اتے ہودا کچاوا ہوئے وچ گدے وچھے ہوئے ہوئے اتے پردہ لگائے ہوئے میں کو ممبر دی قسم ہے جیری سواری تے پندھ کی تیلی دی دھی نہ پلان ہا نہ کچاوا ہا نہ پردہ ہا پندھ کی تیلی دی دھی بس اتنا آگ سکتا بھیرا بھیرا ول پیا تھا اتنا آگ سکتا بھیرا بغیر دھر دے بھیرا بغیر دھڑ دے نیزے تے آگے بھیڑ بن چا دھڑ دے محمل تے آگے مرحبا کوشش کرے نا بسم اللہ کوشش کرے نا بالکل برتھی دا کوئی لفظ نہ ہوئے
इतना भी आदा फेरा बगैर धर दे नेले ते आगे भेड़ बिन चादर दे मामल ते आ गई ये दूजा लफ्ज फेरा कटिया रगा समय नेले ते आगे भेड़ खुलने वाला नाल शर्म ना कर बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह अल्लाह तेरे को ते सलामत रखे बिस्मिल्लाह वलकी टूट दबे करबला करबला टुर गई है मैं तो कितू गुजरी लाशा दे विचों फेरा को ठुडे दी वदी आई लेकिन फेरा दे ठूटण तू पहले मुड़ के जो डिटैस ते बीमार पुत्र दे चेहरे ते मौत दी जर्दी आ गई आई देखिया दी माली अराका अंत जू दब नफसे का सजाद में जाता हिको रह गई है जेताए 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 मरण दी तैयारी की थी मैं कुड़ा से बच्चे किन घिन वन्या ए मस्तूरा किन घिन वन्या सजादा दे पुपी अम्मा मरा नहीं तक क्या करा अल्लाह दी भरी कैनाती च मैं ओ पहला पुत्रा जेरा सके पियो को बगैर गुसल दे बगैर कफन दे बगैर कफन दे कैथी के शाम पिया मरहबा मरहबा तो ना जोड़ो से बिस्मिल्लाह इकरार में गौर पढ़ा बिस्मिल्लाह करा अल्लाह तारे आसुन कबूल फरमावे तुर पे ये भेर नाल तुर पे भेरा भेरा लफ्ज अदब दे नाल अक्सर सारियां गल्लां जेरिया रिवायतां लिखियां होईयां होनियां किताबां लिखियां होईयां होनियां सारियां उमें पढ़नियां जिवें लिखियां पईयां ओ अहमक दा कम है भेर भेरा तुर पैन भेरा आगे खोली दे घर भेर आगे ये मस्जिद हनाना ए हनाना मेरा किबला हनाना अरबी दा लफ्ज है इन्हेना झुकण को आ देन झुक वणण को आ देन एक दा ना बने आई जदा 21 रमजान दरी पीऊ दा जनाला जाके तुरे वेने आंटी भाई नजब दे पासे रस्ते ते जितने दा खायान अली दे जनाजे कुड़े दे ते झुक दे गयान इया मस्जिद आई जनिया दीवारा झुक गयान मैं आदा उसले अली दा जनाजा तेरिया दीवारा झुक गयान आज उसे अली दीदी फिर चादर आई बैठी है मरहबा हाथ ना जोड़ो से हाथ ना जोड़ो बिस्मिल्लाह करा सिर्फ दो मिनट बच गए बिस्मिल्लाह हाथ ना जोड़ से मैं दो लफ्ज और पढ़ गई ना अल्लाह करे आंसू कबूल फरमावे तुर गई है कूफे च तुर गई है शाम बंदे आधे त्राई नी कोई आधा हिक नी कोई आधा नौ घंटे मैं आधा कोई रिवायत होए सारिया रिवायत को छोड़ इसे हिके लाउस कुरेक इंद्राई नी न खड़ा 24 घंटे न खड़ा 9 नी न खड़ा भावे हिको घंटा जो होए देख तो सही खड़ोती कौन है खड़ी किता है पानी भी हो दो घंटे पुलिस रोक देवे तेरे को पर्दादार वल वल पुछन जो रुक के क्यों खड़े आए अल्लाह की कसम इतनी देर जो खड़ी आ रही है क्या सज्जाद गले ने पूछ दिया उसे सजाद ऐसा क्यों रुकिया खड़ी आए हाथ ना जोड़ हाथ ना जोड़ मैं समझ नहीं आ रही बाज मकामात ते बुजुर्गान ही पढ़ देन मैं समझ नहीं आ रही ओ कीवे पढ़ देन मैं रिवायत ढूंढण की कोशिश की थी मैंने रिवायत नहीं मिली मैं कुमिंबर दी कसम है लेकिन ये रिवायत मिल दी है करबला 3000 आई हसन अली तिबरी दे हवाले नाल शेख अब्बास कुमी मुंतला मालिक लिखा है जो शाम इज 3000 नहीं 5 लाख बदमाश आया आप अंदाजा ला ए जेडी रिवायत पढ़ दे जो जद दाखिल थई अली दी थी शर्म हया दी वजह तू कहले ऊ दीवार मन वज लगदी आई कहले ऊ दीवार नाल वज लगदी आई मैं मन घिना आई रिवायत को अगर बाजार लुगे पयो वेना अगर बाजार कल्ले पयो वेना तू दसा जी त 5 लाख बदमाश आया खड़ा है छत्तां ते बेहया औरतां झोलियां भरी बैठी हैं कूफे दे बाजार च खजूरां सटियां ने
ਕਹਿੰਦੇ ਸ਼ਾਮ ਦਾ ਬਾਜ਼ਾਰ ਹੈ, ਮੈਂ ਕੁਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਖਜੂਰਾਂ ਨਹੀਂ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਥਈ ਹੈ, ਜਦੋਂ ਪੱਥਰ ਪਿਆ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਤੈ ਕਰ ਪੁੱਛਦਾ ਉਹ ਪੱਥਰ ਦੇ ਕੋਲੋਂ ਕਿਵੇਂ ਬੱਚਾ ਵੈ ਸੀ। ਆਂਦੇ ਪੱਥਰ ਕੋ ਹੱਥ ਨਾਲ ਥੱਲੇ ਸੇ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਫਸੇ ਗਰਦਨ ਬੰਦੇ ਹੋਏ ਹੋਣ ਉੱਤੇ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਥਈ ਹੈ। ਕਹਿ ਬੀਬੀ ਦਾ ਸਰ ਜ਼ਖਮੀ ਹੈ, ਕਹਿ ਬੀਬੀ ਦਾ ਮੁੰਡਾ ਜ਼ਖਮੀ ਹੈ, ਕਹਿ ਬੀਬੀ ਦੀ ਕੰਡ ਜ਼ਖਮੀ ਹੈ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਵੱਲੀ ਹੈ ਸਕੇ ਫਿਰਾ ਨਹੀਂ ਸੁਝਾਤਾ ਹਨਫੀਆ ਸਜਾਦ ਮੇਰੀ ਭੀੜ ਕਿੱਥੇ ਆਦੇ ਚਾਚਾ